السلام علیکم ویورز۔ ویورز، میں عاطف آہیر، عاطف آہیر دیسی ولاگز دے نال۔ الحمدللہ، الحمدللہ، میں ٹھیک ٹھاک ہاں اور امید کرنا سب دوست بھائی، بہن بھائی، بزرگ، وڈے، چھوٹے سب ٹھیک ٹھاک ہون گے۔ اج دا ولاگ ساڈا بڑا اچھا ہونے والا، بڑا زبردست ہونے والا۔ سب توں پہلے چینل نوں لائک، سبسکرائب، شیئر لازمی کر دیو، سبسکرائب لازمی کر دیو، بیل آئیکن دبا دیو تاکہ تہانوں ہر ویڈیو، جیہڑی اسی ویڈیو بنانے آں، اچھی ویڈیو ہوندیاں نیں ماشاءاللہ، جیہڑی ویڈیو ہوندیاں نیں تے اوہدا نوٹیفکیشن تہاڈے کول آندا رہوے، تسی لائک شیئر کردے رہو۔ ایہہ گندم پئی ہے ساڈی جی۔ مطلب کہ گندم رلدی پئی ہے۔ کہن دا ایہہ مطلب ہے کہ کوئی ایہدا مائی باپ نہیں، کوئی خریدن والا نہیں، کوئی کچھ نہیں ہے، کوئی پچھ نہیں رہیا۔ ریٹ اگر کسی وپاری نال گل کرو تو 7000، 7200، 7500 ریٹ دسدا۔ حکومت the rate 9750 روپیہ ہے، 9750 ہے۔ ایہہ کسان دے نال بہت وڈی ناانصافی۔ ہک کمیشن پچھے، 700 پر من دے پچھے انہاں لوکاں نے باہروں گندم منگوائی ہے اور اپنے ملک دا کسان رل گیا۔ اگر ایہی پیسہ جیہڑا انہاں باہروں منگوائی ہے گندم، اوہ اگر ساڈے ملک چ پیسہ آندا، انویسٹ ہوندا، ساڈے ملک دے لوک خوشحال ہوندے۔ پیسہ چلو کسان کماندا تاں نا، اپنے گھر تاں کوئی وی نہیں رکھدا، چلو بینک چ جاندا، بینک کاروبار کردے تے اس دے نال کافی ساڈے ملک نوں فائدہ ہونا۔ جتنا کسان نوں فائدہ، ملک نوں اتنا ہی فائدہ ہا۔ تے ایہہ جتنے وڈے وڈے مگرمچھ بیٹھے نیں، انہاں لوکاں نوں کوئی شرم حیا نہیں، کوئی کچھ نہیں ہے۔ تھوڑا سخت الفاظ یوز کرنے پے رہے نیں کہ ایہہ صرف اپنے ڈھڈ دا سوچدے نیں، ہور کہ انہاں نوں ملک جس حال چ چلا گیا، انہاں نوں کوئی مطلب کہ دوسرا شرم حیا نہیں، صرف انہاں دا ڈھڈ بھرنا چاہیدا، باقی ملک کھپے چ وڑ جائے۔ تے برائے مہربانی جتنے کسان بھائی تسی میری ویڈیو ویکھ یا ویکھ، اس چیز اپیل ہے سب لوکاں دے اگے کہ سب لوک پروٹیسٹ کرن، احتجاج کرن، جدوں تک ساڈے اپنا حق نہیں ملدا، کسان نوں حق نہیں ملدا۔ اک وڈے کسان ہے، سارے کسان نوں ذمہ لیا، ساڈا وی حق بندا کہ اسی انہاں دی سپورٹ کریے۔ تے اسی وی چاہنے آں کہ کچھ ریٹ۔ تھوڑا اندھیرا ہو رہا، جس وجہ توں ولاگ تھوڑا پرابلم آ رہی ہے۔ اسی حکومت نوں اپیل کر سکنے آں، ہور اسی انہاں دے کول لتاں تاں بنھ نہ سکدے، پیر تاں مار نہ سکدے۔ اسی اپیل ہی کر سکنے آں کہ ریکویسٹ، خدارا، خدارا ساڈے حق تے رہو۔ اسی اس تے اج دا ولاگ اتھے اینڈ کرساں۔ ہسدے رہو، وسدے رہو، اچیاں ٹاہلیاں چ رہو۔ اللہ حافظ۔